قربانی دیو عظیم عبادت تے دا یو لوی عبادت تے دا دس یو عظیم عبادت تے چی اللہ جل جلالہ پا ہر یو امت کی دا عبادت مشروع کھڑے دے اللہ جل جلالہ پا قرآن کریم کی فرمائی وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ حکم دا قربانی طریقہ او عبادت دا قربانی پا ہر یو امت کی مشروع کڑے تا آدم علیہ السلام دا دور نوالا تر امت دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پوری آدھا سلسلہ شروع دا و روانہ دا اللہ جل جلالہ اخپل دا حکم خلق دا قربانی مشروع کڑے دے آدم علیہ السلام بدور کی ہم دا آدم علیہ السلام دوارا سامن قابیل او حابیل دوارو دا اللہ جل جلالہ بدربار کی قربانی کھڑے وا ابراہیم علیہ السلام ہم اخپل سوے اسماعیل علیہ السلام دا اللہ جل جلالہ بدربار کی دا قربانی دا بارا پیش کھڑے او پا آخر کی دا اللہ جل جلالہ وینا دا حکم دے نبی کریم صلی اللہ علیہ وسلم تا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ موسو کا او قربانیو کا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ روایت تے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پا مدینہ منورہ کی لس کالا تیر کھڑیو او پا دی لسو کالو کی پا ہر یو کال کی بعد اللہ جل جلالہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پا قربانی کولا او دا دسی و عظیم عبادت تے کہ اللہ جل جلالہ دا قربانی دا ساروی پا ہر یو اختب بدلہ کی نیکی ورگی سید بن ارقم رضی اللہ تعالی عنہ صحابی دے دا روایت تے اوی چھ منگا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تپوسو کو اے دا اللہ پیغمبرہ ما هذه الازاہی دا قربانی سشے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے سنت ابیکم ابراہیم دا ساسو دو والد دا ابراہیم علیہ السلام سنت طریقہ دا صحابو تپوسو کو اے دا اللہ پیغمبرہ پدی کے زمان دا پارا سا اجر و ثواب شتاو کھنا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے دا ہر یو اختب بدلہ کی اللہ جل جلالہ و نیکی ورگئی بیا صحابو تپوسو کو کچھر منگا قربانی دا گڑو کو بیا بہم اللہ جل جلالہ دا ہر یو اختب بدلہ کی نیکی ورگئی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے ہاں کسوک دا گڑ قربانی کئی بیا ہم اللہ جل جلالہ دا ہر یو اختب بدلہ کی نیکی ورگئی بل حدیث کے راسی نبی کریم صلی اللہ علیہ وسلم فاطمی رضی اللہ تعالی عنہ تا فرمائے لاڑشا او دا قربانی ساروی سر ادرے کا کل شاغا علالی گی زکا کل شاغا دا قربانی ساروی علالی گی بدا وقت کی دا قربانی دا ساروی دا وینی دا قطرہ زمک میں سنگا جی پریوزی بدا وقت کی اللہ جل جلالہ جسو قربانی کی داغا مغفرت نصیب کی داغا طول گناہونا معاف کی او بیا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے دا قربانی دا وخا او دا قربانی دا وینا او دا دی او یا چندا او یا گناہ سیادہ زیادہ اللہ جل جلالہ پا ورز قیامت کی پتل میزان کی بدا کی دی او اللہ جل جلالہ پا دی اجر و ثواب قربانی جسو کی غلب ورکی تو پکا دا چھ ہر یو انسان پشا میں جو قربانی لازم دا وغدی خامہا قربانیو کی او پشا میں جو قربانی لازم دا شرعن صاحب نصاب ندے استطاعت نشتا دے وس او طاقت نشتا دے لگ دیر روپے اسر اشتے مغلم بکا دا چاغم قربانیو کی اللہ جل جلالہ بردی اجر ثواب اغلور کی اللہ جل جلالہ دی اول مالا بیعتا سردی پدی میں عمل کو توفیق را کی وآخر دعوانا